کائنات دے پیارے حبیب دا فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان لکل نبی خلیلا من امتہ وان خلیلی عثمان بن عفان. فرمایا اللہ تعالیٰ نے ہر نبی دی امت دے اندر ایک خلیل رکھے ہیں جڑا اس نبی دا پیارا بند پیارا امتی ہوندا ہے، جڑا اس نبی نال زیادہ پیار کرن والا ہوندا ہے، جڑا اس نبی دا بڑا عزیز تے بڑا پیارا ہوندا ہے. فرمایا میری امت وچ بھی اللہ نے ایک خلیل رکھے ہیں جدا نام عثمان بن عفان ہے. امت وچ بھی اللہ نے میرا خلیل رکھے آئے جدا نام عثمان نے گنی ہے. کون عثمان نے گنی؟ سنے گا تے مچل جائے گا تیری سبحان اللہ دی آواز ایس جامع مسجد جو نکل کے مدینہ طیبہ دیاں فضاواں تک جانی چاہیے. حضرت عثمان نے گنی کون ہے؟ قیامت دا دن ہونا ہے، نفسا نفسی دا عالم ہونا ہے، ہر بندے نو آپو اپنی پئی ہونی ہے. ایسے میدان دے اندر عثمان دی سفارش دے نال اللہ تعالیٰ 70,000 جہنمیاں نو جنت دا داخلہ نصیب فرمائے. کون عثمان نے